رحمت جی، آل اولاد نبی علی دی نوں باہواں بنھ کے سیس نوایا ای۔ سے ثابتی دے نال مومناں نوں کرنا علی دا ذکر ضرور ہے جی۔ جی جنہاں علی نوں پیر بنا لیا، دکھ درد اوہناں مریداں دا سبھو دور ہے جی۔ علی باپ ہے حسن حسین دا جی، جیہدے نور وچوں اگے نور ہے جی۔ رحمت جی، سچا دربار ہے علی پیر والا، کفر کافراں دا جتھے چور ہے جی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ جی سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جی سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ۔ آنے سے دونوں جہاں سج گئے، جن کے آنے سے دونوں جہاں سج گئے، پیارے آقا کی آمد پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام۔ سیداں ظاہرہ طیبہ طاہرہ، سیدہ ظاہرہ طیبہ طاہرہ، ابن علی حیدر پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام۔ الصلاة غاراں چ روون والیا، السلام امت نوں بخشاون والیا۔ یا الٰہی از پے میلادِ رسول، یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، یا محمد، یا علی، یا حسن، یا حسین، یا فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، ادرکنی فی سبیل اللہ۔ پروردگارا، اپنی زمین و آسمان دا واسطہ ای، اپنے پاک قرآن دا واسطہ ای، پیغمبراں دا واسطہ ای، خاتون قیامت دا واسطہ ای، 12 اماماں دا واسطہ ای، 14 معصومین علیہ السلام دی معصومیت دا واسطہ ای، پنج تن پاک دی عظمت و طہارت دا واسطہ ای، ہر غوث قطب اولیاء اللہ دا واسطہ ای۔ پروردگارا، اپنی زمین و آسمان دا واسطہ ای، اپنے پاک قرآن دا واسطہ ای، اپنے دن تے رات دا واسطہ ای، سورج تے چند دا واسطہ ای، ستاریاں دا واسطہ ای، فرشتیاں دا واسطہ ای، اپنی پیاری مخلوق دا واسطہ ای، اپنے پورے ملک دا واسطہ ای، اپنی ربوبیت دا واسطہ ای، اپنی الوہیت دا واسطہ ای، اپنی کریمی دا واسطہ ای، اپنی رحیمی دا واسطہ ای۔ توں رب العالمین ایں، توں غفور الرحیم ایں۔ کالی کملی آلے دا واسطہ ای، پروردگارا، مدینے آلی سرکار دا واسطہ ای۔ اے نجیب سلطان صاحب نے جو جشن منایا اے، اپنے دربار اچ منظور تے مقبول فرما۔ جتنے اے حاضرین تشریف لے آئے ہن، انہاں دے اُتے رحمت فرما۔ پروردگار اللہ، انہاں دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما، انہاں دیاں خطائیں معاف فرما، انہاں دیاں مشکلاں آسان فرما۔ بے اولاداں نوں اولاد دے، جنہاں نوں دتیاں نوں انہاں نوں بخش، بخشی ہوئیاں نوں نیک تے صالح بنا۔ پروردگار اللہ، نجیب سلطان صاحب دی عمر دراز فرما، انہاں دی والدہ محترمہ دی زندگی دراز فرما، انہاں دا سایہ انہاں دے اُتے قائم و دائم فرما۔ انہاں نوں ہر زمینی گھر دے جتنے افراد ہن، انہاں ساریاں نوں اپنی محافظت رکھ میرا اللہ۔ انہاں نوں ہر زمینی آسمانی بلا آفات، ہر بیماری و بلا آفات محفوظ فرما۔ پروردگار اللہ، نجیب سلطان صاحب نوں نال رعیت دے، نال دوستاں احباباں دے، نال انہاں عقیدت منداں دے آباد تے شاد فرما۔ ساڈے گناہ در نہ ویکھ، اپنی رحمت در ویکھ، ساڈی دعا منظور تے مقبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نعرۂ حیدری۔ جتنے وی بھائی آئے ہن، دعا ہو گئی۔ اللہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ، آپ دی پاک آل اور اصحابہ کرام دے طفیل اور اہل بیت دے طفیل، سلطان العارفین دے طفیل، داتا صاحب دے طفیل، سب دی آساں پوریاں کرے۔ اور ساڈی ایہی دعا ہے کہ تساں سب جیہڑا نا ہن کھانا کھا کے جاؤ، اگر کھا لیا، بس اللہ تہاڈے سارے کم کرے، تہاڈے سارے دکھ مٹائے۔ بس اور نماز پڑھو اور شریعت دے اُتے قائم رہو۔ آمین۔ اللہ دا علم ہی ہر جگہ موجود ہے اور اللہ لامحدود ذات ہے، اس دا کوئی شریک نہیں، اس دا کوئی شریک۔ اور اس دا صدقہ، او طفیل اپنے نام دے، اللہ تعالیٰ اپنے دیدار دی اور اپنے فضل دی دولت دیوے تہانوں سب نوں۔ اور تسی سب جیہڑا ہیگا نماز پڑھو اور درود شریف پڑھو اور اللہ تہانوں اپنے ایمان اُتے استقامت دیوے۔ ربنا ظلمنا انفسنا فان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ سیدنا محمد و آلہ وصحبہ اجمعین۔